بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ بسترے میں کہیا چلو نا ایہناں نوں ڈھک دینی آں تاکہ نا مٹی مُٹی جیہڑی نا نہ پوے۔ لو جی، ساڈا واش روم جیہڑا اے اوہ بننا تیار ہو گیا، کیونکہ واش روم دی سانوں بہت ٹینشن۔ ایدھر نوں منہ اے نا، ہن ایدھر نوں ہو گیا نا۔ سارے ویہڑے دے وچ دھپ ہیگی۔ ایہہ چھاں ہیگی دیوار دے نال، لیکن ایہہ تھوڑی دیر تک دھپ آ جانی۔ تے اسی سوچ رہے آں کہ ایہہ کمرے دی جیہڑی دیوار اے نا، ایہہ اچی ہیگی، ایہہ مٹی جیہڑی اے نا، ایہہ اکو جیہی کر کے نا، ایتھے بندہ چلو چارپائی کرسی رکھ کے کھانا شانا کھا لیندا، بہہ جاندا۔ تے ہن اسی مٹی اکو جیہی کردے آں۔ شہباز، کوئی کہی خالی ہیگی ہور؟ کہی ویہلی ہیگی؟ دو کہیاں سی، اک تاں تسی استعمال کرو، دوجی کہی ویہلی؟ آہ کہی پئی، ایہدے نال اسی مٹی اکو جیہی کر لینے آں جا کے۔ او میری رنگیلی وچاری کتھے کھڑی کر دتی توں؟ لاوارث کھڑی کر کے چک لے جاوے۔ او اینی دور پراں کھڑی کیتی۔ تاویں کھڑی کیتی آ۔ اچھا، ساڈیاں تھوڑیاں جیہیاں رہ گئیاں اور امید اے کہ ایہناں نال ساڈا جیہڑا نا کھرا بن جائے گا۔ آہ جیہڑیاں اٹاں باہر پئیاں، ایہدے نال بن جائے گا نا اپنا واش روم تے کھرا؟ اٹاں؟ ہاں، جیہڑی باہر تے پئیاں، ان کے ہن اٹ منگوان دی ضرورت نہیں نا۔ نہیں، کوئی لوڑ نہیں پینی ہن۔ چلو۔ جانا اپنا آپدا فرش وی لگ جانا۔ ہاں۔ تے اوہ جیہڑا کھرا جیہا بناؤنا، اوہ وی لگ جانا۔ اوہ وی لگ جانا۔ چلو ٹھیک اے، شکر اے جی، بچت ہو گئی اٹاں دی۔ ایہناں نال ہی لگ جاؤ۔ توڑی دے تن بنڈل پئے نیں، انشاءاللہ تعالیٰ ایہدے نال باقی سارا لپے۔ فیر نا سیف الماری دے اوپر والی جیہڑی سائیڈ اے، ایہدے وچ نا بہت جالے جیہے، مکڑی تے مٹی جیہی بہت سی۔ میں کہیا چلو ہن تاں ایداں پئی اے نا، جھاڑ لینی آں تاکہ بعد چ سک جانی تے فیر اوہ صاف ہو جائے گی نا، تے فیر اندر رکھ لاں گے کمرہ۔ مٹی نال تاں ویسے سارا کجھ بھریا پیا، کیونکہ باہر پیا، ہوا وی چلدی۔ باقی ایہہ باہر صاف صوف کر کے انشاءاللہ ساری چیزاں۔ سارے اسی نے اک اک واری اس اٹ نال لڑ رہے آں، ساڈے کول اٹ نہیں نکل رہی کیونکہ تسی واش روم دا پیپ کرنا۔ ہن استاد ہوراں دی واری آ گئی، استاد ہوری لڑ رہے اٹ نال۔ اٹاں اڑن دینے بھلا۔ اٹ کڈھ کے چھڈاں گے۔ اوہ وی نا، میں وی سٹاں سٹاں واہ واہ لا لئیاں۔ لو جی، کپڑا سی، اوہنوں سیمنٹ نال بھر لیا۔ تے ہن اتے پیپ دے لا لین گے تاکہ نا لیکیج نہ ہوئے۔ ایسے واسطے ہی ہوندا نا استاد جی؟ ہاں جی، ہاں جی۔ لیکیج نہ ہوئے۔ لیک واسطے۔ آہ ہو گئی ایتھے۔ ایہہ ہن ایتھے ایہنوں ایویں ٹنگ دینا، کوئی چیز وی تھلے رکھنی آپاں؟ ہاں، تھلے۔ بیگم صاحبہ نے ہن چائے شروع کر دتی۔ بیگم، ہاں، چائے بنا کے نا، اوہ مٹی میں اکو جیہی کر دتی اے، ہیں۔ اس توں بعد ہن اوتھے کٹ کے نا تے فیر اوتھے بہہ کے واش روم بندے آ نا، اس طرح سیٹ رکھدے تے تھلے اوہ بجری دی تے سیمنٹ تے ریت دی اوہ کنکریٹ پاندے، لیکن اسی سہارا لیا اے اٹاں دا۔ لو جی، جیہڑی مٹی اے نا، ہن ایتھے سٹی سی، اوہنوں کٹ کے اکو جیہا کر کے نا، برابر جیہا، تے ہن ایہدے جیہڑے موٹے موٹے ہیگے مٹی دے ڈھیلے جیہے، اوہناں نوں کٹ دے۔ لو جی، بھل جیہڑی کھلار کے فیر ایہدے تے پانی چھڑکاواں گے تاکہ بہن جوگی جگہ ہو جاوے۔ دھیان نال جائیو، پیر اگے سٹ لگی ہوئی اے۔ بھر گئی؟ ریڈی؟ ہاں۔ مستری نے 4 انچ دا 9 انچ پیپ منگوایا۔ اوہنوں جا کے لے آؤنے آں، دیکھنے آں اوہنوں کرنا کی اے، واش روم وچ لانا۔ 4 انچ دا پیپ میں استاد نوں لیا دتا، ہن ایہہ کٹ کے تے میرے خیال ایتھے لانا سی نا؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ پی ٹریپ کرتا نا، آپاں نیواں کرتا۔ باہروں فیر پیپ بہت اچے جاندے سی جے اچا کر کے لاؤندے تاں۔ اچھا، اچھا، اچھا۔ اس لئی وی باہروں پیپ نیویں رہ جان گے۔ صحیح ہو۔ لو جی، الحمدللہ نئی کچن دی تیاری جیہڑی اے شروع ہو گئی اے۔ انشاءاللہ دیسی، فل دیسی کچن بناواں گے۔ تندور، جیہڑی وی چیز اسی بناواں گے نا، چیزاں تہانوں دکھاواں گے۔ الحمدللہ، ہن استاد ہوراں نے فرش لانا شروع کر دتا۔ واش روم ولوں سائیڈ کمپلیٹ ہو گیا سسٹم، ہن ایہہ فرش لگے گا۔ کمرے نوں دیکھ رہے آں اسی اج کہ اج اس نوں لپے نوں تیجا دن ہیگا تے اجے تک خشک نہیں ہویا، یعنی کہ اسی سامان ایہدے اندر نہیں رکھ سکدے۔ تلا جیہڑا ایہدا سارا گلا۔ ایہہ سامنے تھوڑی تھوڑی ہوا پھر گئی تے تھوڑا خشک ہو گیا، یعنی کہ خشک نہیں ہویا، نارمل جیہا ٹھیک ہویا۔ باقی دیواراں ایہہ دیکھو، ایدھروں خشک ہونی شروع ہو گئیاں، کیونکہ پرلی سائیڈ توں دھپ پیندی ہے، نالے ایہہ سنگل it the دیوار ہے، اس واسطے۔ سامان ساڈے نوں اج پئے نوں کم از کم پنجواں چھیواں دن ہے، باہر ہی پیا سارا۔ بیگم جیہڑی استاد ہوراں واسطے روٹی پا رہی، کیونکہ دوپہر the time ہو گیا کھانے دا۔ بیگم، ایدھر دیکھ، توں روٹی پا لے، ہیں، تے میں جا کے نا کمرے واسطے بورڈ لے آواں، ہیں، بجلی والا۔ میں جی ہن چلیا واں، کیونکہ بورڈ لیائیے، کیونکہ بورڈ لیا کے نا تے ایتھے اسی لاواں گے پنکھا، پنکھا لا کے چلا دیاں گے تاکہ چھیتی خشک ہو جائے گا تلا۔ تے فیر جداں ہی خشک ہوئے گا، اسی فیر سامان چک کے اندر رکھاں گے۔ تے بورڈ اسی سوچ رہے سی کہ ایتھے لایا جاوے، ایہہ پلر دے اُتے ایتھے کر کے، ایتھوں گاڈر دے وچوں تار لنگھا کے لیاواں گے گاڈر وچوں، تے ایتھے لیا کے پہنچ گئے۔ ایہہ بورڈ پین، ایہناں چوں سلیکٹ کرنے آں کہ کیہڑا لینا۔ کاپی تے لے لو، پیسے آ جان گے۔ سر جی، کی حال نیں؟ کلو بھنڈی، ادھا کلو ٹماٹر تے پائیا مرچاں۔ لو جی، بورڈ لے کے میں ہن سبزی لین واسطے آ گیا۔ بیگم صاحب جیہڑی نا، ویکھو کی کردی پئی، کی کردی پئی نکر وچ بہہ کے، ہیں؟ اور آ تینوں دکھاواں بورڈ، تیری پسند the board. اچھا۔ ہاں، کھول کے دیکھ۔ ایہدے تے جناب میں پھل کڈھوائے آ۔ کتھے؟ اُتے موتی۔ استاد جی، کوئی ریت یا سیمنٹ آپاں نوں ہن چاہیدا تھوڑا بہت، دسو، فیر میں تہانوں لیا دیاں۔ دو جالیاں تاں لینیاں ہی لینیاں ہیں۔ لینیاں لینیاں وا۔ ہاں، تے سیمنٹ تے ریت کوئی تھوڑا بہت چاہیدا، دسو۔ کوئی 100، 150 دا ریت لے آؤنے آں، کوئی 200، 250 دا سیمنٹ لے آؤنے آں۔ کنا کو چاہیدا؟ عمران سیمنٹ دی بوری تے نال نا دوسرا جیہڑی جالی اوہ لے آئے آ واش روم دی تے کھلے دی جالی۔ لو جی، ہن واش روم دا جیہڑا فرش ہے نا، اوہ تیار کرن لگے آ۔ کتھے رکھ؟ سٹ دے۔ سٹو جی۔ ہور؟ مستریاں دی چائے the time ہو گیا ہے، شام دی چائے دا۔ ہن میں اوہناں واسطے دودھ لے کے آؤنا تے بیگم صاحب نوں کہنے آں کہ چائے بناؤ۔ رنگیلی میری دا حال تسی دیکھو، مٹیو مٹی ہوئی پئی وچاری۔ لو جی، بھائی ہوری آ گئے، ہن آپاں انشاءاللہ تعالیٰ بورڈ تیار کراں گے تے فیر اس توں بعد کمرے چ لاواں گے۔ لو جی، الحمدللہ بورڈ جیہڑا لگ گیا وا۔ تے ایدھر دی دیکھو تار وی اُپر چھت نوں جا رہی، جیہڑی پرلی سائیڈ تے باہر گلی چ ہے نا، اوہنوں اکٹھی کر کے نا اُپر نوں بنھ دین گے دیوار دے نال، تاکہ کوئی لنگھدے لنگھدے نوں کرنٹ نہ لگ جائے۔ لو جی، الحمدللہ چاچو نے واش روم جیہڑا نا مکمل تیار کر دتا بس۔ نیچے فرش وغیرہ جیہڑا نا لگا دتا، واش روم وی لگا دتا۔ لو جی، کمرے دے وچ نا پنکھا وی لگا لیا۔ پنکھے ساڈے دا اک پر تھوڑا ونگا ہو گیا سی، تے ہن میں کہ اوہ سدھا کروا لئیے استاد ہوراں توں۔ ہاں، بس ہن تھلے ہویا۔ 4-5 دن توں پئے نا، کوئی چیز اُتے آ گئی ہونی۔ لو جی، ساڈے بورڈ دے پیچ گم ہو گئے، اوہ نہیں لبھ رہے، پتہ نہیں مٹی دے وچ کتے اگے پچھے نہ ہو گیا۔ اندروں واش روم سارا تیار ہو گیا تے ہن جیہڑا ہے باہروں ہے ہودی بنا رہے آں، ہودی بنا کے ایتھوں انج پیپ پاواں گے۔ الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ بورڈ وی کمرے دے وچ لگ گیا وا۔ ماشاءاللہ، پنکھا دیکھو کنا اچھا لگدا ہے۔ ہن جیہڑی کمرے دی مٹی ہے نا، ایہہ بہت جلد جیہڑی ہے نا خشک ہو جائے گی تے فیر ایہہ سامان جیہڑا ہے نا اسی کمرے چ رکھاں گے انشاءاللہ۔ شکر الحمدللہ، واش روم ساڈا تیار ہو گیا وا۔ 1-2 دن لگن گے ایہنوں سکن نوں۔ تے دوسرے نمبر تے رہ گیا دروازہ، جدوں ہی اللہ نے ہمت دتی اودوں دروازہ وی لگ جائے گا۔ تے فی الحال اسی جیہڑا نا دوسرا پردے دا استعمال کراں گے اسی۔ تے امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہوگا۔ تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔